دینہ پاس حکومت کو پالیسی دور کر دیا اگر پالیسی دا دے چھے حکومت نہا ڈاکومنٹس فائنل کر دیا اگر سا دے دیتا فرما نمبر ون سکول لیونگ سرٹیفکیٹ نمبر ٹو لینڈ نمبر تھری ڈرائیونگ لائسنس نمبر چار ڈومیسائل نمبر پانچ آرمز لائسنس نمبر چھ یو سکول شو کرا یو فرد شو دا دا سارے شجرا نہ سب دیتی ہو شجرا نہ سب بالکل اگر زوڑ آئی کارڈ زوڑ آئی کارڈ بالکل اگر دا دا نہ بس نہ او بلو نہ اس پر نہ چکم سرٹیفکیٹس دی با آغا کے صرف یو سرٹیفکیٹ پکار دے پرائر ٹو 1978 1978 نہ مخ کے چکم سمرا کسان در تدی پتی سر یو ڈاکومنٹ دی دی کنا دا کشا آغا اخفلا ڈپارٹمنٹ دا بلار شی دا آغا فوٹو کاپی با ٹیسٹ کئی متلکہ تھانے دا بار کے ٹھیک شو مونگ ہر سمرا زمونگا مونگلا سمرا دا آغا شوی دا لسٹ آئیڈنٹیفائی شوی دا کنا نادرانا مونگ اول تا دا سمنس ور کڑی ترو کنسرن تھانا تا زوم کے دی شکلہ شوی دا کنا تھانی سر تاس او اگے کے پورا گائیڈ لائنز مالی کرے اگے گائیڈ لائنز دا چل کلے دا چے جی دا ڈاکومنٹ سے بدے کا ٹول نا جو ڈاکومنٹ بکار دے 1978 نا مخ پرائر ٹو 1970 سرکار دینا پاس بیا تا سو بلاڑ سی اپلا ہیڈ اف ڈپارٹمنٹ نا تصدیق کئی اپلا تھانے دا ور کوئی یا ڈائریکٹ ڈی سی آفس ڈی سی آفس ہر ہفتے نا پاس میٹنگ کئی اگے کے باہر چیزیں باہر نہیں سکتے بیک لاک چوز بیا خیر دی تا جو میٹنگ دی زاب کو سپین جو شپ گرو نے کرنا ز ز ز ما نہ مشر دا کراس ریفیکشن کلر سی فار دی سی تا دی سی اپس دا کی اس کا دا دی سی نتی جنرال دی تو پوسکو دا سنگ دا چاپ دا بول دا میٹنگ دی جما کو لو دا میٹنگ مو دا دا ضرور دا بند خا دا پر ما بولا ما زرا پچتا شنا کدی کارت ہے کما کار صرف کراس ویریفیکیشن